تمامی اباب حضور کی بلند بارگاہ میں درود پاک کا نذرانہ پیش کرو، کوئی لفظ خاموش نہ رہے، درود پاک پڑھیے سارے اباب۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ رسول اللہ مل کے پڑھیے وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ بابو۔ ہلو تھلے بہ جا، بہ جا تھلے، تھلے بہ کے بنا لے۔ حسنین دینا نے تو تجھ سرگیدا تارائے سانوں تیرا سہارا، سانوں تیرا سہارا۔ اشکیل بھائی اسی الحمدللہ سارے دے مالنا لے، بس ایک سلام دے چاند اشار نے بڑے خوبصورت سواتا دے والے کر کے میری حاضری مکمل۔ ایک دفعہ گج وچ کے آکھو سبحان اللہ سبحان اللہ۔ حسنین دے نانے دا سانوں تے سہارا اے، جس بندے نوں سہارا دے بابے دا سارا سجا چوکے نعرہ اے رسالت۔ حس
हसनैन दे नाने दा सानों ते सहाराए बारान मन दे اصحاب دے نوکر لا جڑا صحابہ کرام دا نوکر بیٹھا سجا چوک سبحان اللہ اصحاب دے نوکر لا اصحاب دے نوکر لا بلیاں نو منے دے آ اصحاب دے نوکر من دیا یاری بھی پک دیا میلاد کر دیا سانوں تے چنگا لگ دے سانوں تے چنگا لگ دے حق جار دا نارا دے حسنین دے نانی دا سانوں شیر بچ پیش کرنا چاہنا گھر بچ کے کہو سبحان اللہ آوے جے قطع دائے انو اکھیاں جنہ دے مارے دے کوئی پتھر اکھ جا کے دعا کر دے آقا دی حسنین دے نانی دا سانوں تے سہارائے میری آدری دا آخر شیر اور مقتا جڑے حاضر بیٹھے محبت نہ بولو سبحان اللہ بڑی مہربانی کدی زلفاں دی گل کدی نینا دی ہوئی بات کدی نینا دی ہوئی باتیں میں پیش کرے جانتی آقا دی فضل ناتی ندرت میرے آقا دی ندرت میرے آقا دی قرآن یہ سارا ہے حسنین دے نانی دا سانوں تے سہارا اے تائیوں تے اسا ملے پنج تن دا دوارا اے حسنین دے نانی دا
مسلمانوں کے سہارا